Academy of National Literature and Culture Pakistan دے پربندھ ہیٹھ پنجابی تحریکاں دے مرکز پنجاب ہاؤس چ عید ملن مشاعرے دا آر کیتا گیا، جیہدی پردھانگی پیر فقیر ویر سپاہی ہوراں کیتی تے اچیچے پروہنے عدل منہاس لاہوری، صابر علی میراں، شبنم مرزا، روبینہ شاہین، عروج زیب تے تسنیم تصدق ہوری سن۔ ایس اکٹھ چ خیال تے بیان دے من کھچویں اظہار نے محبتاں دی سانجھ خوب ودھائی۔ لیکھا بس کر جان دے، سکھ دا ساہ وی آن دے۔ ٹھیکیدارا عید اے اج، ٹھیکیدارا عید اے اج، اج تے عید منان دے۔ کہ شروع عالم شباب وچ چاہن والی، مینوں سب دا کر کے غلام ٹر گئی۔ اوہدے میرے سنجوگ نہ رل سکے، تاہیوں پیار نوں کر کے گمنام ٹر گئی۔ تارے گندیاں گزردی رات ساری، نیند اکھیاں دی کر کے حرام ٹر گئی۔ نقشہ اینا کو رہیا بس یاد ضامن، ہتھ نال اوہ کر کے سلام ٹر گئی۔ کنج دساں کیویں لنگھیا عید دا دن، منتاں نال سی منگیا عید دا دن۔ تے سجن وچھڑے بھلدے ای نہیں، سجن وچھڑے بھلدے ای نہیں، یاداں انج سی ڈنگیا عید دا دن۔ تے خوشیاں کھو کے خوش بڑا اے، خوشیاں کھو کے خوش بڑا اے، وانگ شریکاں کھنگیا عید دا دن۔ ہنیری آؤندی اے، فون تے کریا کر، تیری یاد ستاؤندی اے۔ ساری ساری رات مینوں کردی سیں فون نی، میرے بنا آؤندا نہیں سی تینوں تے سکون نی، تینوں تے سکون نی۔ ساری ساری رات مینوں کردی سیں فون نی۔ واہ جی واہ، واہ جی۔ اودوں تے توں کہندی سیں ہوواں گی جدا نہ کدی، مینوں سوہنیا توں آکھیں بے وفا نہ۔ جنا بوجھ گناہواں دا دھرتی تے توں پا دتا اے، ہیٹھاں ایہدا ادھا وی توں سہنا نہیں۔ جنا بوجھ گناہواں دا دھرتی تے توں پا دتا اے، ہیٹھاں اوہدا ادھا وی توں سہنا نہیں۔ میں آہنا واں بہہ جا، پر توں بہنا نہیں۔ دوجی واری فیر میں تینوں کہنا نہیں۔ کیتا اسیں وی عشق پورا اوہدے نال جی، کیتا اسیں وی عشق پورا اوہدے نال جی، کردی سی اوہ وی پیار ساڈے نال جی۔ پایا جدوں رولا اوہدے نال میں ویاہ دا، پایا جدوں رولا اوہدے نال میں ویاہ دا، اج وی یاد اے بابے دی اوہ مار جی۔ تیرے عشق نے پاگل کیتا اے، سدھ بدھ اپنی بھل گئے آں۔ تیرے اک دیدار دی خاطر سجنا، ککھاں وانگوں رل گئے آں۔ تپدی ریت تے پینڈے کیتے، پیر وی ساڈے چھل گئے نیں۔ توں فیر وی اک نگاہ نہ کیتی، وانگ شدائیاں رل گئے آں۔ لگیاں نہیں ایویں نبھائیاں جاندیاں، گردناں ایتھے کٹائیاں جاندیاں، گردناں ایتھے کٹائیاں جاندیاں۔ عیداں نہیں ایویں منائیاں جاندیاں۔ پیار توں نہیں سی رجدے سجن، فیر میں ویکھے بھجدے سجن۔ پیار توں نہیں سی رجدے سجن، فیر میں ویکھے بھجدے سجن۔ تے پردہ پوش میں تاں کہنا سی، پردہ پوش میں تاں کہنا سی، عیب جے میرے کجدے سجن۔ ڈھائے چڑھ کے ہیرا پھیریاں دے، سارے جگ وچ اسیں رل گئے آں۔ ڈھائے چڑھ کے ہیرا پھیریاں دے، سارے جگ وچ اسیں رل گئے آں۔ اسیں بھل کے اپنیاں قدراں نوں، کلچر غیر دے اتے ڈل گئے آں۔ بھلی بیٹھے آں بھائی چارے نوں، ویر کرودھ دل وچ پال بیٹھے۔ اپنے ہون نوں دھروں مکان دے لئی، سچ پچھو تے اسیں تل گئے آں۔ بجلی مہنگی ہوندی جاوے، مہنگیائی میرا تن من کھاوے۔ بجلی مہنگی ہوندی جاوے، مہنگیائی میرا تن من کھاوے۔ گیس دا بل نہیں میتھوں تردا، لوکاں بھانے کم نہیں کردا۔ اپنا دکھ بیان کرن دا کی فائدہ، چھڈو ایہہ نقصان کرن دا کی فائدہ۔ بہت اچھے۔ اپنا دکھ بیان کرن دا کی فائدہ، چھڈو ایہہ نقصان کرن دا کی فائدہ۔ جی شکریہ۔ اک دن پھل سک جانا، خوشبو اڈ جانی، رنگ روپ تے مان کرن دا کی فائدہ۔ واہ، واہ، واہ۔ تے بھکھا سوندا اے روز گوانڈھی جے تیرا، بھکھا سوندا اے روز گوانڈھی جے تیرا، وچ مسیتیں دان کرن دا کی فائدہ؟ شک دی چنگاری جد بوہا ملدی اے، دل وچ ہولے ہولے نفرت پلدی اے۔ اپنیاں کرتوتاں ول غور ایہہ کردے نہیں، غیر نوں ودھدا ویکھ کے جان نکلدی اے۔ نکی جیہی اک گل توں وچھوڑے پے گئے نیں۔ نکی جیہی اک گل توں وچھوڑے پے گئے نیں۔ توں میں اک ساں، گل ایہہ سجنا کل دی اے۔ سچ دا دیوا بال ہنیرے ہو گئے نیں۔ جھوٹھ دے بدل چار چفیرے ہو گئے نیں۔ سچ اج ہو گیا اے چاواں چلھا۔ ہاں، چاواں چلھا۔ جھوٹھ پھرے پیا کلیوں کھلا۔ سچ توں ہر کوئی منہ پیا پھیرے، جھوٹھ دوالے لائے ڈیرے۔ جھوٹھ چفیریوں سچ نوں گھیرے، میں نہ مکدا ہور بتھیرے۔ اج دی ماں جے نسلاں دی تہذیب کرے، سوہنا اک جہان بنایا جا سکدا اے۔ سوہنا اک جہان بنایا جا سکدا اے۔ تے اس مٹی نوں ایویں ہولا سمجھیں نہ، اس مٹی نوں ایویں ہولا سمجھیں نہ، مٹی توں انسان بنایا جا سکدا اے۔ غیراں اگے جھکدے ویکھے سر جنہاں سرداراں دے۔ غیراں اگے جھکدے ویکھے سر جنہاں سرداراں دے۔ پرزے اڈدے ویکھ رہیا واں اج اوہناں دستاراں دے۔ حق دی راہ توں میں نہیں ہٹنا، حق دی گل ای کہنی اے۔ حق دی راہ توں میں نہیں ہٹنا، حق دی گل ای کہنی اے۔ بھاویں میرے ولے ہون رخ تکھیاں تلواراں دے۔ تے سوہنی ڈب کے مر جانا اے، سوہنی ڈب کے مر جانا اے۔ چڑھیا عشق چناب او جٹا، تے دسے کی غفار رندھاوا، تے رلیا کنج شباب او جٹا، رلیا کنج شباب او جٹا۔ مینوں سارے رل کے ماردے رہے، مینوں سارے رل کے ماردے رہے، پر اک واری وی میں سی نہیں کیتا۔ مینوں سارے رل کے ماردے رہے، پر اک واری وی میں سی نہیں کیتا۔ بھل گئے سارے میرے سارے داناں نوں، احساناں نوں۔ وے بلیا، اسیں لوبھ دا چکڑ منہ تے ملیا آپ۔ وے بلیا، سانوں برا گھمنڈی چڑھیا رہندا تاپ۔ وے بلیا، اسیں دولت، عہدے، حسن نوں منیا باپ۔ وے بلیا، میرے سچ نوں لوکی آکھی جاندے پاپ۔ وے بلیا، اسیں دولت، عہدے، حسن نوں منیا باپ۔ وے بلیا، میرے سچ نوں لوکی آکھی جاندے پاپ۔ وے بلیا، اج فیر نواں کوئی راگ سرنگی چھیڑ۔ کوکا ہووے نہ ہووے نک دے وچ، تے میری گل نہ سمجھیں شک دے وچ۔ رنگ کالا ہووے بھاویں گورا ہووے، نالے اکھاں وچ کالا ڈورا ہووے، تے پراندا چلدیاں وجے لک دے وچ، تے میری گل نہ سمجھیں شک دے وچ۔ تے نک تکھا ہووے تے لک نکا ہووے، بھاویں متھے اتے کالا ٹکا ہووے، یقین آلا مہربان ہوسی، پپو بادشاہ اجے وی تک دے وچ۔ عید توں پہلے آواں گے، ایہہ یار زبانی گلاں نئیں۔ رُسے یار مناواں گے، ایہہ یار زبانی گلاں نئیں۔ لٹاں ماراں کردے پئے نیں اج وی اوہیو چور۔ لٹاں ماراں کردے پئے نیں اج وی اوہیو چور۔ لٹ دا مال پچا کے جیہڑے بن بیٹھے نیں مور۔ لٹ دا مال پچا کے جیہڑے بن بیٹھے نیں مور۔ توشہ خانہ لٹ کے کھا گئے ایتھوں دے پردھان۔ توشہ خانہ لٹ کے کھا گئے ایتھوں دے پردھان۔ رجدے نئیں پئے ہالے، کہندے ہور لیاؤ ہور۔ اصل وٹے لے لے رات لنگھاواں میں، تیرے ناویں انج حیاتی لاواں میں۔ تیرے ناویں انج حیاتی لاواں میں۔ انج حیاتی لاواں میں۔ شاماں ویلے سارے پنچھی پرت گئے۔ شاماں ویلے سارے پنچھی پرت گئے۔ تیریاں یاداں واجاں مار بلاواں میں۔ رانے چیمے چٹھے پڑھ، مٹی ہوئے رتبے پڑھ، جیون کی اے کنا کو اے، جا قبراں دے کتبے پڑھ۔ جیون کی اے، جیون کی اے کنا کو اے، جا قبراں دے کتبے پڑھ۔ شیشے پتھر ٹچ نہ ہو جائے، ویکھیں کدھرے سچ نہ ہو جائے۔ شیشے پتھر ٹچ نہ ہو جائے، ویکھیں کدھرے سچ نہ ہو جائے۔ ہیرے ورگا یار ساڈا، کھچاں دے نال کھچ نہ ہو جائے۔ نت دے حیل بہانے چھڈے، توڑے جام میخانے چھڈے، تے دل دی گل زبان تے رکھ لئی، گجھے تیر چلانے چھڈے۔ دل دی گل زبان تے رکھ لئی، گجھے تیر چلانے چھڈے، تے نیویاں نوں اپنایا شوکت، نیویاں نوں اپنایا شوکت، تے اچیاں نال یارانے چھڈے۔ نکلیاں جد گھر چوں گلاں میرے اوہدے ور دیاں، ہور دیاں ہور ہوئیاں گلاں ساڈے گھر دیاں۔ موڈھے نال موڈھا رہیا، نہ پیراں دے نال پیر رہے۔ موڈھے نال موڈھا رہیا، نہ پیراں دے نال پیر رہے۔ ملاں ہوراں نیت لئیاں جد نمازاں شر دیاں۔ اوپرا اوپرا نالے کلھا کیہرا دسدا اے، دنیا اتے اس دا پہلا پھیرا دسدا اے۔ تے کیہڑا کہندا اے کہ فیر کجھ وی دسدا نئیں؟ کیہڑا کہندا اے کہ فیر کجھ وی دسدا نئیں؟ اکھاں بند کراں تے مینوں نھیرا دسدا اے۔ جدوں وی میں تنہائی دے وچ کلم کلا بہنا واں، تینوں ہی سوچدا رہنا واں، میں تینوں ہی سوچدا رہنا واں۔ خبرے کیہڑا کل ہووے گا جیہڑا میرے ول ہووے گا۔ واہ واہ۔ خبرے کیہڑا کل ہووے گا جیہڑا میرے ول ہووے گا۔ میں ایہہ پیڑ جدائیاں والی پل پل دل تے سہنا واں، تینوں ہی سوچدا رہنا واں، میں تینوں ہی سوچدا رہنا واں۔ شیر نگر دے واسیاں اپنیاں کویتاواں راہیں دل دیاں گلاں کیتیاں تے رلدیاں توں رجویں داد وصولی۔ اس تنظیم دا جیہڑا دفتر ہیگا، اوہ چندی گڑھ دے اندر ہیڈ آفس۔ 27 ملکاں چ کم کر رہی اے، 28واں ملک پاکستان اے، جیہدے اوہناں مینوں صدر چنیا ہیگا اے۔ ایہہ صرف اور صرف ایہہ تہاڈیاں محبتاں دی وجہ نال۔ اور میں شکریہ ادا کراں گا کرنیل صفدر پوری دا، ڈاکٹر پنا لال صاحب دا، are are گل صاحب دا تے اور ہنس راج ہنس صاحب دا، جنہاں مینوں چنیا۔ تے میں تہاڈے ساریاں دا ایتھے آن دا شکریہ ادا کرنا واں۔ سوہنے جیوندے وسدے رہو۔ دعویدار محبت دا جو وی اے، اوہنوں قول قرار نبھانا پیندا اے۔ سٹاں سہہ کے منہ نہ سی کرنی، اپنے آپ نوں اینا مٹانا پیندا اے۔ سب کجھ ایتھے مٹی گارا، مورکھ میری گل سن۔ سب کجھ ایتھے مٹی گارا، مورکھ میری گل سن۔ ایہہ دنیا ای کوڑ پسارا، مورکھ میری گل سن۔ اور دیکھیے، بندہ جیہڑے پاسے جاوے، بندہ جیہڑے پاسے جاوے، موت کھلوتی سر تے۔ کر لے کوئی اپنا چارہ، مورکھ میری گل سن۔ کر کر سجدے رگڑے متھے، کر کر سجدے رگڑے متھے، کدی نہ حق تے پورے لتھے۔ بیڑا حق دریا دا تریے، بلھے وانگوں تھیا کریے۔ بڑی مہربانی۔ بلھے من مسجد وچ نیتی، بلھے من مسجد وچ نیتی، ساڈی نیتی جیہی نہ نیتی۔ کدی تے من مسجد وچ وڑیے، بلھے وانگوں تھیا کریے، بلھے وانگوں تھیا کریے۔ کپڑے، چوڑیاں، پھل پراندے، رو رو کے مینوں نیں کہندے، اڈیک توں اج کس دی لائی، ایس واری جدوں عید آئی۔ کچ دے کھڈونے ورگی میں سی، ایویں سانبھ سانبھ پئی رکھی۔ میں وچ مینوں کجھ نہ لبھا، پھول پھول پئی تھکی۔ میں وچ مینوں کجھ نہ لبھا، پھول پھول پئی تھکی۔ کالا شاہ سی اندر میرا، کالا شاہ سی اندر میرا، مل مل دھو دھو اکی۔ تے توں دا فرق جد مینوں ڈٹھا، توں دا فرق جد مینوں ڈٹھا، ساڑ سواہ فیر میں میں کیتی۔ توں شیشہ میریاں سدھراں دا، توں شیشہ میریاں سدھراں دا، نت جھات تیرے چ ماردے رہے۔ سانوں لگ گئی نظر زمانے دی، سانوں لگ گئی نظر زمانے دی، اسیں تیری نظر اتاردے رہے۔ سانوں اپنے ناں دے ساہ لبھے، سانوں اپنے ناں دے ساہ لبھے، اسیں تیرے ناں توں واردے رہے۔ اساں عشق نوں نواں مفہوم دتا تے مہنے کڈھے نویکلے پیار وچوں۔ اساں عشق نوں نواں مفہوم دتا تے مہنے کڈھے نویکلے پیار وچوں۔ او شاہ رگ دے نیڑے کہ عرش اوہلے، او اساں ویکھیا رب نوں یار وچوں۔ عشق دیاں پینڈیاں چ، عشق دیاں پینڈیاں چ ہجر دیاں ماریاں نیں، کیہڑے کیہڑے روگ نہیں جھرے۔ عشق دیاں پینڈیاں چ ہجر دیاں ماریاں نیں، کیہڑے کیہڑے روگ نہیں جھرے۔ پیت والے گیت بھلے، اکھیاں چوں رت ڈلھے، دل پیڑاں نال نیں بھرے۔ پردھان تے اچیچے پروہنیاں دیاں شعری رچناواں نوں خوب سراہیا گیا تے پنجابی شعری ریت دے وڈے ناواں دی شاعری دا چس لیا۔ ایویں نہ گھبرایا کر، پیار دے ایسے بوٹے لا، سارے پنڈ تے سایہ کر۔ اپنے اندروں جھوٹھ مکا، سچ دا ڈھول وجایا کر۔ رکھی سکی کھا کے توں، رکھی سکی کھا کے توں، سجدے وچ ٹر جایا کر۔ کدھر گئے او روپ جوانی، کدھر گئی او رنگت، کدھر گئے او پیار محبت، کدھر گئی او سنگت۔ کدھر گئیاں کٹھ ونگاراں، کدھر گئیاں مانگاں، کدھر گئے او بھائی چارے، کدھر گئیاں سانجھاں۔ تے کدھر گئے او اکو چلھے بہہ کے کھاون والے، کدھر گئے او پریاں توں جان لٹاون والے۔ منگیاں جیکر ملے نہ مینوں، حق اپنا میں کھوہ لینا واں۔ منگیاں جیکر ملے نہ مینوں، حق اپنا میں کھوہ لینا واں۔ تینوں ویکھ کے کھڑ جانا واں، تیرے باجھوں رو لینا واں۔ پچھلی راتی بیٹھ مصلے ہنجو ہار پرو لینا واں۔ پچھلی راتی بیٹھ مصلے ہنجو ہار پرو لینا واں۔ فیر نیناں دے کھوہ گیڑ کے پھٹ جگر دے دھو لینا واں۔ اوہدے مکھ دے چانن تے واراں جند میں ہانن تے، چنگا ویلا ہوندا نہیں۔ چنگا ویلا ہوندا نہیں، جے نہ یار پچھانن تے۔ واہ، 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 واہ۔ چنگا ویلا ہوندا نہیں، جے نہ یار پچھانن تے۔ ہس کے دھپاں سہندا رکھ، ہس کے دھپاں سہندا رکھ، لوکی چھاواں مانن تے۔ اساں ذات صفات تے پیس کے ہاں، وطن دماں دے نال تے ذات جوگی خط سجناں دا آیا اے، خط سجناں دا آیا اے، عید ماہیے انج ملنی، دوجا دسنا نہیں سایہ اے۔ عید ماہیے انج ملنی، دوجا دسنا نہیں سایہ اے۔ کھہندے کھہندے زور دی اک ہلکورا لگا، تاں مینوں بیڑی دے اندر مورا لگا۔ تے شعر ویکھنا کہ ورھیاں بعد ایہہ کتھے جا کے کھکھل ہویا۔ ورھیاں بعد ایہہ کتھے جا کے کھکھل ہویا، گھن درخت نوں پہلے بھورا بھورا لگا۔ پنجاب ہاؤس چ ہون والا ایہہ شعری اکٹھ لمے سمیں تیکر یاد رکھیا جاوے گا، کیوں جے اچی پدھر دے وڈے کوی کسے اک تھاویں کدی کدار ای اکٹھے ہوندے نیں۔ کیمرہ ٹیم عثمان بٹ، علی قیصر تے علی بابر بٹ they نال پنجاب ہاؤس، لاہور۔